السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله نحمده ونستعينه ونستغفر ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن سيدنا محمدًا عبده ورسوله. أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. اللهم صل على محمد وعلى آل محمد وبارك وسلم ثم صل عليه. أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. واتبعوا ما تتلو الشياطين على ملك سليمان وما كفر سليمان ولكن الشياطين كفروا يعلمون الناس السحر وما أنزل على الملكين ببابل هاروت وماروت وما يعلمان من أحد حتى يقولا إنما نحن فتنة فلا تكفر. فيتعلمون منهما ما يفرقون به بين المرء وزوجه وما هم بضارين به من أحد إلا بإذن الله
وَيَتَعَلَّمُونَ مَا يَضُرُّهُمْ وَلَا يَنْفَعُهُمْ وَلَقَدْ عَلِمُوا لَمَنِ اشْتَرَاهُ مَا لَهُ فِي الْآخِرَةِ مِنْ خَلَاقٍ۔ واپس آجا بھولیا رایا، واپس آجا بھولیا رایا، جڑے راہ ٹریائیں او اے راہ نہیں، تینوں ایسا سدھا راہ دساں، حسین زندگی بھر گمراہ نہیں۔ تے اکو رستہ جنت جاندا ہے، اکو رستہ جنت جاندا ہے، کسے دوجے رستے تے جانے، اللہ کول شفا ہے مرضاں دی، اللہ کول بس، اللہ کول ہاں بس، اللہ کول شفا ہے مرضاں دی، کسے ہور دے کول شفا نہیں۔ الحمدللہ اول وقت اندر جڑے میرے بھائی تشریف لے کے آئے نا، میں دعا گو ہاں اللہ رب العزت ساڈا اول وقت آنا اپنی بارگاہ اندر قبول فرمائے، اللہ جتنے بیمار نے سب نو شفاواں عطا فرمائے، اللہ جتنے مقروض نے اللہ قرض ادا کرن دے سبب پیدا فرمائے۔ میں بفضل اللہ تعالی اللہ دے حکم نال 2021 دا ایک پیکج علاج پیکج تانوں دسنا چاہنا، علاج پیکج اور بڑا ہی بے مثال پیکج، بڑی توجہ نال انشاءاللہ الرحمن بات نو سمجھنا۔ اے جڑی میں دعا کرنا نا شروع اندر، ہر خطیب نو ہر عام خاص نو ایک کوشش کرنی چاہی دیئے کہ دعا والا جڑا معاملہ ہے نا انو سب تو اچھا رکھنا چاہی دا، چڑھ کے دعا کرو، کیونکہ دعا ہی عبادت دا مغز ہے، تے دعا کرنال اللہ رب العزت بڑیاں پریشانیاں دور فرما دے۔ بہرحال انسانی زندگی دو چیزاں دا مرکب ہے، ایک جسم اور ایک روح۔ جسم نو اسی توانائی 3-4 ٹائم دینے ہیں، صبح ناشتے اندر کتے بریڈ چل رہے ہیں، کتے پراٹھے، کتے مکھن اور مختلف قسم دے جناب دودھ پتیاں، دوپہر دے لنچ اندر بے مثال ڈشاں، شام دا کھانا ماشاءاللہ۔ والدین دی کوشش ہوندی ہے کہ اسی اپنے بچیاں نو اچھا تو اچھا کھلا سکیے، اچھے تو اچھا پلا سکیے، والدین بھی کوشش کر دینے، اولاد بھی کوشش کر دیئے اسی بھی اچھے تو اچھا کھائیے، تے جنہاں نو مرض لگ جائے نا وہ مرض ایک کے گی ہے، اور کئی تیاں تے کئی پتر اکئی کانڈ کر جاندے نے کھان پین، وہ ایک مرض ہے گی، سمجھ گئے ہوگے، وہ مرض بڑی خطرناک ہے، اللہ اس مرض تو سارے نو بچا لے۔ بہرحال اسی جسمانی طور تے کھان پین اندر ماشاءاللہ ایک نمبر تے ہیں، مگر جڑی روح ہے نا ایدی غذا تو ماپے بھی بڑے ٹھلے نے اور اولاد بھی بہت زیادہ فیل ہے۔
ਮਾਪਿਆਂ ਨੇ ਸਮਝਿਆ ਕਿ ਪੁੱਤਰਾਂ ਨੂੰ ਰੁਝਾਓ, ਖਵਾਓ ਪਿਆਓ। ਪੁੱਤਰ ਨੇ ਐਮਏ ਕਰ ਲਿਆ, ਐਮਫਿਲ ਕਰ ਲਿਆ, ਡਿਗਰੀਆਂ ਫਲਾਂ ਮਾਸਟਰ ਕਰ ਲਿਆ ਤੇ ਛਾਲਾ ਮਾਰ-ਮਾਰ ਬਾਪ ਕਹਿੰਦਾ ਮੇਰੇ ਪੁੱਤਰ ਨੇ ਇਹ ਵੀ ਮਾਸ਼ਾਅੱਲਾ ਡਿਗਰੀ ਲੈ ਲਈਏ, ਮੇਰੇ ਪੁੱਤਰ ਨੇ ਇਹ ਵੀ ਡਿਗਰੀ ਹਾਸਲ ਕਰ ਲਈਏ ਤੇ ਫਲਾਂ ਜਿਹੜਾ ਨਾ ਮੇਰੇ ਪੁੱਤਰ ਵਾਸਤੇ ਮੁਕਾਮਾਤ ਐਸੇ ਨੇ, ਉਥੋਂ ਖੁਦ ਆਰਡਰ ਆ ਰਹੇ ਨੇ ਮੇਰਾ ਪੁੱਤਰ ਫਲਾਂ ਜਗ੍ਹਾ ਤੇ ਆਏ, ਹੁਣ ਮੇਰੇ ਪੁੱਤਰ ਦੀ ਮਰਜ਼ੀ ਹੈ ਜਿੱਥੇ ਮਰਜ਼ੀ ਟੁਰ ਜਾਏ। मेरे प्यारे भाइयों, वालिदैन जिस्मानी तौर ते और दुनिया दे मामलात अंदर ते बहुत ज्यादा अगे ने, मगर रूहानी तौर ते चाहिए वालिदैन ज्यादा तो ज्यादा अपने बच्चों नू रूहानी ग़िज़ा खिलाया करन। रूहानी ग़िज़ा जिहड़ी है ना, इहदी अशद जरूरत है मेरे भाइयों, मांगा मंडी वालियों। ग़िज़ा रूहानी इस कदर जरूरी है, नाश्ता नहीं कीता गुजारा चल जाएगा, दोपहर दा खाना नहीं खादा गुजारा चल जाएगा, शाम दा खाना नहीं खादा फिर भी गुजारा चल जाएगा, मगर जेड़ी रूहानी ग़िज़ा है ना, ये अगर नाश्ते दे टाइम, दोपहर टाइम, शाम टाइम सौन लग्या रूहानी ग़िज़ा इस्तेमाल नहीं कीती ते कसम बिल्लाह गुजारा नहीं होएगा। जिस्मानी नशो नुमा अंदर असी अगे हाँ, रूहानी नशो नुमा अंदर बड़ी गफलत है। गफलत फिर मिनटां दी नहीं, घंटियां दी नहीं, दिनां दी नहीं, महीनियां दी नहीं, सालां दी गफलत है। कई बस ईद ही पढ़ना दे, कई रमजान च मस्जिद वड़ना हुंदा है। मेरे प्यारे भाइयों, रूहानी ग़िज़ा दा इस्तेमाल 5 वक्त, 6 वक्त, 7 वक्त, 24 घंटे बहुत जरूरी। हर वक्त जुबान ते अल्हम्दुलिल्लाह, तबारकल्लाह, माशा अल्लाह। भाई ए 2021 दा जेड़ा पैकेज है ना, इनू दिल अंदर बिठा के लेके जाना। अज ये ग़िज़ा पैकेज है, रूहानी ग़िज़ा पैकेज। अल्लाह सानू अज दियां बातां समझ के अमल करन दी तौफीक अता फरमाए। हदीस पाक अंदर आंदा है, नबी पाक अलैहिस्सलाम ने फरमाया ला यज़कुरु मसलुल्लज़ी यज़कुरु रब्बहु व मसलुल्लज़ी ला यज़कुरु रब्बह कमसलिल हय्यि वल मय्यित। जेड़ा रूहानी ग़िज़ा तो गफलत करदा है, रूहानी ग़िज़ा नहीं खांदा, रूहानी ग़िज़ा तो दूर रहंदा है, वो चलदा फिरदा मुर्दा इंसान है। चलदा फिरदा मुर्दा है, वो इंसान ते नजर आ रहा है मगर विचों मुर्दा इंसान है। तो मेरे प्यारे भाइयों, सानू चाहिए कि असी अपनी रूहानी ग़िज़ा नू मुकम्मल करिए, अज़कार मुकम्मल करिए। ए जिहड़ी बिस्मिल्लाह ना कल्ली, ए शैतान दी मौत जे मौत। बिस्मिल्लाह बिस्मिल्लाह, कदम कदम ते बिस्मिल्लाह, बिस्मिल्लाह बिस्मिल्लाह बिस्मिल्लाह, अल्हम्दुलिल्लाह माशा। सारी जुबान ते गाली गलोच बल्ले बल्ले ते गीबतां बल्ले बल्ले ते एक दूसरे नू गिराना ते गल्लां करनियां जोरो शोर ते लड़ाई झगड़े जोरो शोर ते। लड़ाई झगड़ियां दा इक्को हल रूहानी इलाज। अपने घर अंदर सुकून चाहते हो, रूहानी इलाज। अपने दिल नू सुकून चाहते हो, रूहानी इलाज। अपनी दुनिया आखिरत संवारना चाहते हो, रूहानी इलाज। हर चीज दा हल रूहानी इलाज अपना मुकम्मल कर। ये साडा इलाज अनकम्पलीट है, बल्कि कईयां ने तो शुरू ही नहीं किया, ते जिन्ना शुरू किया वो भी बस दगड़ मगड़ी चल रहे। अल्लाह साडी रूहानियत और इसकी तकवीयत नू मुकम्मल फरमा। कैंसर हो गया जे, कैंसर रूह नू कैंसर। जी कैंसर बीमारी है ना, ये जादुई बीमारी है, जिन्नाती बीमारी, ये ज़हन च रख लो। मेरे भाईजान इमाम इब्ने क़य्यम रहमतुल्लाहि ताला अलैह ने फरमांदे ने, हदीस पाक भी, एक बंदा जा रहा है ना ते उनके पीछे बड़ा खतरनाक शैतान लग गया। बंदे ने दौड़ लगा दी है, शैतान ने भी दौड़ लगा दी है। ये बंदा दौड़दा दौड़दा एक किले अंदर, एक महल अंदर बेहतरीन जगह ते दरवाजा बंद करके जंदरा मार लेंदा है। खिड़कियां दरवाजे बंद ने, हुण शैतान अंदर जा सकदा नहीं, जा सकदा।
اس طرح مثال دیتی نبی پاک نے جڑا روحانی غذا مکمل کردا ہے نا صبح دے اذکار شام دے اذکار سون دے اذکار اٹھن دے اذکار نماز دی پابندی فجر تو بعد دیاں دعاواں عصر تو بعد دیاں دعاواں اے روحانی علاج روحانی پیکج اپنا مکمل رکھدا ہے نا اینجی ایک 24 گھنٹے بندہ قلعے اندر ہے شیطان اردا گرد گھم کے مر کھپ تے سکدا ہے پر بندے تے وار کر سکدا میرے بھائی ساڑے گھراں چ کیوں بڑھ گئے نے معاملے اج دا میرا جڑا موضوع ہے نا ہر گھر دی ضرورت ہے بلکہ ہر فرد دی ضرورت ہے ہر فرد جادو ٹونے کا علاج شرعی علاج کیا ہے یہ بھی موضوع تسی لکھ لو روحانی علاج شرعی علاج اور دکھاں دا علاج ساڑھے آج کل دکھ ہر گھر چ دکھ نے دکھاں دا علاج کی ہے روحانی غذا اور کچھ نہیں روحانی غذا حضرات محترم حفاظتی محل اندر بندہ چلا جاندہ ہے بہرحال اپنی اولاد تے ظلم نہ کرو اپنی اولاد نو جس طرح جسمانی غذا کھلاندے ہو روحانی غذا دے پابند بناؤ روحانی غذا واسطے بچیاں تے محنت کرو اللہ سارے دے بچیاں سارے والدین دے جننے بھی بچے نے ماشاءاللہ اللہ سب دے بچیاں نو دین دا عالم بھی بنا دے فاضل بھی بنا دے اور قاری بھی بنا دے اللہ جتنے بیٹھے نے پاویں آمین نہیں کہہ رہے پاویں ہولی کہہ رہے نے پاویں منہ کہہ رہے نے پاویں دل چ کہہ رہے نے اللہ نہیں بھی کہندے اللہ انہاں سارے نو مکے مدینے لے جا اللہ جویں ایتھے بیٹھ کے جمعہ پڑھ رہے نے اللہ مسجد حرام چنج جمعے پڑھن دی توفیق عطا فرما اللہ مسجد نبوی چنج جمعے پڑھن دی توفیق عطا کر دے آئیے ذرا غور کرنا میرے اور تساں دے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم میرے نبی دے سینہ تے نازل ہون والا اللہ دا قرآن بیان کر دے فرمایا وَاتَّبَعُوا مَا تَتْلُو الشَّيَاطِينُ عَلَى مُلْكِ سُلَيْمَانَ وَمَا كَفَرَ سُلَيْمَانَ وَلَكِنَّ الشَّيَاطِينَ كَفَرُوا يُعَلِّمُونَ النَّاسَ السِّحْرَ وَمَا أنزل على الملكين ببابل هاروت وماروت وما يعلمان من أحد حتى يقولا إنما نحن فتنة فلا تكفر فيتعلمون منهما ما يفرقون به بين المرء والزوج حضرات محترم غور کرنا دراؤ پہلے میں اللہ دے قرآن وچوں ثابت کرانگا کہ جادو ٹونا برحق ہے امدہ اثر موجود ہے اے جھوٹ کوئی نہیں اے ہمیں گلی باتی کوئی نہیں اے ہمیں صرف سوچی کوئی نہیں جادو حقیقت جادو ہو جاندہ ہے جس طرح کہ اللہ دا قرآن سورہ البقرہ آیت نمبر 102 تے روحانی علاج واسطے اے آیت بڑی پاورفل ہے اے روحانی علاج دکھاں دا علاج ٹینشناں دا علاج اور جھگڑیاں دا علاج گھر دیاں پریشانیاں دا علاج سورۃ البقرہ آیت نمبر 102 نو اپنا حرز و جان بنا لو اپنی پہچان بنا لو روزانہ اس آیت نو 100 باری پڑھو 200 باری پڑھو 1000 باری پڑھو بے مثال جے قسم رب دی اس آیت دی تاثیر بڑی ہے اللہ اکبر اللہ پاک نے کس وقت دی بات کیتی ہے فرمایا ایک وقت حضرت سلیمان علیہ السلام دے دور اندر انج دا وقت زینا حضرات محترمہ گمنڈی والو جادو ٹونے دا تندہ تے کاروبار
عام سی گھر گھر اندر یہودی جادو ٹونا کر دے سن میرے پیارے بھائیو یہودی جادو سکھ سکھ کے اپنی اولاداں نو سکھا کے اے منتر اے جنتر اے شو شنتر اے سارا کچھ کتاباں پڑھیاں پیاں سن جادو ٹونے نال حضرت سلیمان پیغمبر کون سن جنہاں نو اللہ پاک نے اے عظمت عطا کیتی زنا کہ ہواواں وی آپ دیاں تابع فضاواں وی آپ دیاں تابع پرندے وی آپ دے تابع جنات وی آپ دے تابع ہوا تے انج تخت اڑا لیندی ہوا سلیمان پیغمبر دا انج تخت اڑا لیندی ہے جیڑا سفر مہینے اندر جناب گزرنا ہے او سفر منٹاں سکنٹاں دے اندر طے ہو جاندا ہے ہوا بھی نبی سلیمان دی تابع اس طرح پرندیاں دی چونٹیاں دی کیڑیاں مکوڑیاں دی پرندیاں دی بولی بھی سمجھن والے حضرت سلیمان پیغمبر اور جن بھی آپ دے تابع سن ایک دن انج دا آیا نا حضرت سلیمان پیغمبر دے تخت نوں لیان دا مسئلہ آیا ایک جن کہندا ہے توڑے اٹھن تو پہلے اے تخت آ جائے گا نا ایک افریت من الجن قرآن کہندا ہے اے جڑا افریت جن نا اے بڑا طاقتور جن سی تے یہودیاں دا عالم جن سی اے یہودیاں دا پڑھیا کتاب پڑھیا ہویا جن سی انہیں کی کیتا اے کہندا سلیمان پیغمبر تواڈے اکھ چپکن تو پہلے تخت تواڈے سامنے آ جائے گا اللہ اللہ جن بھی آپ دے تابع سن یہودی حسد کرن لگ گئے یہودی جلن لگ گئے یہودی سڑن لگ گئے اے تے ہواواں دینا دے تابع نے جن بھی انہاں دے تابع نے پرندے بھی انہاں دے تابع نے ان کچھ نہ کچھ کرنا چاہیے اے مقابلے اندر آ گئے نے انہاں نے مقابلہ کر لیا ان مقابلہ کنہ دا یہودیاں دا شیطانہ دا تے نبی سلیمان علیہ السلام دا مقابلہ شروع ہو گیا انہاں نے جادو سیکھنا شروع کر دیتا چونکہ حکومت نبی سلیمان دیئے اللہ دا قرآن کے اندر وَاتَّبَعُوا مَا تَتْلُو الشَّيَاطِينُ عَلَى مُلْكِ سُلَيْمَانَ وَمَا كَفَرَ سُلَيْمَانَ وَلَكِنَّ الشَّيَاطِينَ كَفَرُوا يُعَلِّمُونَ النَّاسَ السِّحْرَ اللہ رب العزت نے فرمایا ان یہودیاں نے جنہ شیطانہ دے کلوں جادو سیکھنا شروع کر دیتا شیطانہ نو اپنا قید کرن لگ گئے نے شیطانہ کلوں جادو سیکھن لگ گئے نے جنیاں بھی کتابہ سنا انہاں کل جادو دیاں سلیمان پیغمبر نے ساریاں کتاباں اپنے دفتر اندر رکھ لیاں نے اپنے دفتر اندر چھپا دیتیاں نے ہن کوئی بھی یہودی اے جادو ٹونے والی کتاب نہیں پڑھ سکتا حضرت سلیمان پیغمبر چونکہ زندگی موت دا مالک تے اللہ ہے ایمان نال بولو زندگی دا مالک بھی اللہ ہے تے موت دا مالک بھی اللہ حضرت سلیمان پیغمبر اس دنیا فانی تو کچھ فرما گئے نے حضرت سلیمان نبی دے جام تو بعد انہاں شیطانہ دیاں ڈیوٹیاں لگائیاں یہودیاں نے شیطانہ دیاں ڈیوٹیاں لگا دیتیاں نے جتھے جتھے کتاباں پہیاں نے جادو والیاں انہاں کتاباں نو لے کے آ جاؤنا اے جناب کتاباں لے کے آ گئے نے شیطانہ نے کتاباں دس دیتیاں یہودی شیطانہ نے کتاباں پکڑ لیاں انہاں جادو کرنا شروع کر دیتا پتہ چلیا جادو کرنا یہودیاں دا کم میں جادو سکھنا یہودیاں دا کم میں جادو کروانا یہودیاں دا کم میں کافران دا کم میں جس طرح کے قرآن کے اندر تے جدوں کتاباں مل گئیاں نا
تے یہودی پتہ کی کہن لگے سارے اے یہودی کہن لگے اے ویکھو سلیمان نبی آپ جادوگر سی انہاں دے دفتر وچوں کتاباں مل گئیاں نے دیکھو اے جادو ٹونے دیاں کتاباں انہوں نے آپ رکھی ہیں مطلب کہ پڑھتے سی پھر اللہ رب العزت اپنے نبی دا دفاع نہ کرے پھر اللہ نے اپنے محبوب اپنے سلیمان پیغمبر دا دفاع کنج کیتا اللہ پاک فرماندے نے وما کفر سلیمان ہن الفاظ سے غور کرنا اللہ نے یہ نہیں آکھیا کہ سلیمان نے جادو نہیں کیتا اللہ نے یہ آکھیا ہے کہ سلیمان علیہ السلام نے کفر نہیں کیتا وما کفر سلیمان سلیمان نبی نے کفر نہیں کیتا وما کفر سلیمان ولیکن الشیاطین ایتے کفر شیطان نے کیتا ہے ولیکن الشیاطین کفروا یعلمون الناس السحر ایتے لوگانو جادو سکھان دے سان ایتے لوگانو جنتر منتر سکھان دے سان حضرات محترم غور کرنا دراؤ پھر کس طرح دے جادو سکھام دے سان یہ جادو آیا کتوں ہیں اللہ غور کرنا دراؤ اللہ تعالیٰ دا قرآن بیان کر دے فرمایا وَاتَّبَعُوا مَا تَتْلُو الشَّيَاطِينُ عَلَى مُلْكِ سُلَيْمَانَ وَمَا كَفَرَ سُلَيْمَانُ وَلَكِنَّ الشَّيَاطِينَ كَفَرُوا يُعَلِّمُونَ النَّاسَ السحر وما أنزل على الملكين ببابل هاروت وماروت وما يعلمان من أحد حتى يقولا إنما نحن فتنة فلا تكفر اللہ رب العزت نے فرمایا وما انزلہ اے نازل کدو ہویا اے ہویا آیا کتوں وما انزلہ توجہ رکھنا ذرا غور کرنا ذرا وما انزلہ علی الملکین ببابل ہاروت وماروت فرمایا بابل ایک شہر اندر جادو آیا لے کے آن والے اللہ دے دو فرشتے سان ایک دا نام ہاروت ایک دا نام ماروت اور فرمایا اللہ دے فرشتیاں نے آکے ان یہودیاں نو دسیا انساناں نو دسیا لوگاں نو دسیا علل ملکین ببابل ہاروت و ماروت وما یعلمان من احد اسی کسے ایک نو جادو سکھان نہیں آئے بس اے دسنا ہے بس اے دسنا ہے جادو انہوں کہندے جے اس واسطے جادو کو لو بات جاؤ من احد حتی یقولا انما نحن فتنة فلا تکفر تسی ایک بھی جادو نہ سکھو جادو دے قریب بھی نہ جاؤ اسی دے بس فتنہ بن کے آیا آزمائش بن کے آیا آزمائشہ توڑے واسطے اس واسطے تسی اس جڑا جادو تانو دس رہے ہیں نا انہیں تے عمل نہیں کرنا انہوں اگے نہیں پہنچانا اللہ فلا تکفر بس کوئی بھی کفر نہ کرنا اللہ پاک نے کفر آکھے ہے اس بندے نو کافر آکھے ہے جادو کرن والا جادو لکھن والا جادو کروان والا ایک کفر کر دے جادو گر کل جان والا ایک کفر کر دے فقد کفرا بما نزلا علی محمد صلی اللہ علیہ وسلم نبی پاک علیہ السلام نے فرمایا مصدقین یقولو جس بندے نے جادوگر دے کول بیٹھ کے تصدیق کر دیتی ہاں جی تسی تے مستقبل دیاں گلاں دس رہے ہو اور تسی تے کل دیاں گلاں دس رہے ہو تسی بڑیاں پہنچیاں سرکاراں جے بندے نو ویکھ کے نا تے جڑا اون دے نال ہوندا ہے نا ایک جن
ਉਹਦੇ ਕੋਲੋਂ ਪੁੱਛ ਕੇ ਨਾ ਤੇ ਬੰਦੇ ਦੀ ਸਾਰੇ ਹਾਲ ਹਵਾਲ ਆਪੇ ਹੀ ਜਾਦੂਗਰ ਦੱਸਣ ਲੱਗ ਪੈਂਦਾ ਤੇ ਜਾਦੂਗਰ ਐਡਾ ਵੱਡਾ ਕਾਫਰ ਹੈ ਐਡਾ ਵੱਡਾ ਕਾਫਰ ਹੈ ਵਾਜਿਬੁਲ ਕਤਲ ਹੈ ਓਏ ਜਿੱਥੇ ਵੀ ਵੇਖੋ ਨਾ ਜਿਹੜਾ ਮਾਂ ਦਾ ਨਾਮ ਪੁੱਛੇ ਮੇਰੇ ਭਾਈਓ ਮਾਂ ਦਾ ਨਾਮ ਪੁੱਛਦੇ ਨੇ ਜਾਂਦਿਆਂ ਮੈਂ ਅੱਗੇ ਜਾ ਕੇ ਤੁਹਾਨੂੰ ਦੱਸਣਾ ਜ਼ਰਾ ਇਨਸ਼ਾਅੱਲਾ ਇਸ ਦੇ ਮੁਤਾਲਿਕ ਮਾਮਲਾਤ ਦੱਸਣਾ ਜਾਂਦਿਆਂ ਤੇਰੀ ਮਾਂ ਦਾ ਨਾਮ ਕੀ ਹੈ ਤੇਰਾ ਨਾਮ ਕੀ ਹੈ ਅੱਛਾ ਜੀ ਸਾਡੀ ਮੀਆਂ ਬੀਬੀ ਦੀ ਬੜੀ ਲੜਾਈ ਹੁੰਦੀ ਕਿੰਨੇ ਪੈਸੇ ਜੀ 16000 ਰੁਪਇਆ ਲੱਗੇਗਾ ਤੇ 5 ਹੁੰਦੇ ਦੋ 11 ਫਿਰ ਦੇਣਾ ਤੇ ਬਾਅਦ ਤੁਹਾਡਾ ਕੰਮ ਸ਼ੁਰੂ ਹੋ ਜਾਂਦਾ ਤੁਸੀਂ ਅੱਖਾਂ ਮੀਟ ਕੇ ਸੌ ਜਾਓ ਪੜ੍ਹਾਈ ਮੈਂ ਕਰਨੀ ਪੜ੍ਹਨਾ ਮੈਂ ਆ ਤੁਸੀਂ ਸੌ ਜਾਓ اللہ ایسے دنیا دے بدترین کافراں تو سانو محفوظ فرما اللہ ٹلی جی آمین کہہ رہے ہیں اللہ بدترین کافراں تو سانو محفوظ فرما لے میرے پیارے بھائیوں کوئی بھی آج کل دیکھو مٹکے پا کے کنگرو پا کے اور چھلے پا کے کڑے تاگے دے کے اے چھلا نے جو اے فیدہ ہو جائے گا کڑا پالو اے فیدہ ہو جائے گا اے انگوٹھی پالو اے نگ پالو اے فیدہ کوئی فیدہ نہیں کوئی نگ فیدہ نہیں جے دیندہ مانگا منڈی دے لوگو نہ رب نو جام دینی ہے اللہ دی قسم نہ میں نو چھوٹے دا ڈر نہ میں نو وڈے دا ڈر نہ میں نو وزیر دا ڈر نہ مینو مشیر دا ڈر بس ڈر ہے رب کائنات دا واتقوا اللہ رب تو ڈرنا اللہ دی قسم اے چھلیاں والے اے دھاگیاں والے اے کنگروਆਂ والے اے دھاگے دین والے تویز دین والے ماں دا نام پوچھن والے اور تانوں تویز دے دے کے گمراہ کرن والے پیسے لٹن والے تانوں جناب عزتاں لٹن والے اے دنیا دے بدترین کافر نے واجب القتل نے رب کعبہ دی قسم ہے جڑا بندہ جادو کر دے ماں دا نام پوچھ دے جاندے نال نوجوان تلوار لے ان دے پیٹ اندر پیوست کر دے اور پسٹل پھڑے ان دے سینے چو سارا برشت ختم کر دے اے بندہ کون ہے جادوگر واجب القتل ہے کران دے گھر برباد کر دیتے جادوگراں نے کران دے گھر بیوی بچیاں دے درمیان جدائیاں محبوبہ آپ کے قدموں میں جی جو چاہے من کی مرادیں پائے ہیں یوٹیوب دے پتہ نہیں کنے کچھ چینل آج کل ہزاراں دی تعداد کمی سارا شیطانی پکڑ لینا ظالمان اللہ دے حکم نال اللہ دی توفیق نال میں الحمدللہ شریعت تو علاج کرنا قرآن تو جادو جنات دا علاج کرنا اور اللہ دے حکم نال اللہ دے بندیاں نو اللہ نال ملائی دے رسول اللہ نال ملائی دے سنت تو علاج کری دے جو حدیث قرآن نے طریقہ دسے ہے بڑی بڑی دور الحمدللہ میں دبئی علاج کرنے گیا سعودیہ علاج کرنے گیا کراچی بھی گیا ایسی پچھلے دنوں کشمیر سا صرف اللہ دی رضا دی خاطر کوئی ایک پیسے ٹکے دا لالچ نہیں رب دی رضا دی خاطر جائیدہ الحمدللہ تے انہا جھوٹے جادوگرانو انہا دا مقابلہ کری دیتا انہوں نہیں پتا کنے کو دشمن بندے نے انہا شیطانہ دا مقابلہ کریے رام آلکے بندے نے حضرات زی وقار ٹائم بڑا مختصر توجہ کرنا درا فرمایا اے جادو جڑے کر دے سن یہودی اے میاں بیوی دے درمیان جدائی پان واسطے جادو کر دے سن کہ میاں بیوی دے درمیان جدائی ہو جائے انہا دا رشتہ ٹوٹ جائے اللہ نے قرآن اندر کوئی بات بیان کی تھی یہ نام حضرات محترم جادو حقیقت ہے اللہ دا قرآن بیان کر دے اور حدیث اندر نبی بخاری دی حدیث اندر نبی کل کائنات جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم تے بھی جادو ہو گیا لبیب بن عاصم نے جادو کیتا جادو کرنے والا بھی یہودی ہے اور جادوگراں کو نہ جایا کرو آویکھو اللہ دا واسطہ ہے اگر بچی نو مسئلہ ہے اگر بچے نو مسئلہ ہے اگر کسے نو مسلمان نو کوئی مسئلہ ہے ہاتھ جوڑ کے میں گزارش کرانگا اللہ دی قسم جی آؤ میں تو آڈے سامنے کچھ ذکر بیان کرانگا انہا اذکار نو اپنا لو اس روحانی علاج نو اپنا لو رب کعبہ دی قسم دکھاں دا علاج بھی ہے مرضاں دا علاج بھی ہے اور ساریاں
چیزاں دا علاج روحانی علاج کر لو اللہ دی قسم جے روحانی علاج کر لو اور ساڈی روح کمزور ہو گئی ہے اور ساڈی روح کھوکھلی ہو گئی ہے اور ساڈا اندر کچھ نہیں جے بچیا وہ پم تو ٹشن مشن بڑے نے سوٹ چنگے پا لینے دکان چنگی چلا لینے سارا کچھ کر لینے پر اندر روح نو غذا نہیں پہنچا رہے اور میرے نوجوانوں میرے پیارے بزرگوں میری ماں بہنوں انشاءاللہ میں آج تائیں سیڈی والے اپنے بھائی احسان یزدانی سیڈی سنٹر اسلامک سنٹر والے بھائی نے بلایا ہے تاکہ آج جدہ میرا عنوان پوری دنیا دے پہنچے اور پوری دنیا دے جادوگران تک پہنچے ہر اسلائن کافر تک پہنچے اور جڑا کفر تو کو لوگاں نو دھوکا دے کے علاج کردا ہے اور لوگاں دے کرام در بھی کفر واردا ہے حضرات تہذیب وقار اللہ دے نبی صلی اللہ علیہ وسلم جادو کرنے والا یہودی ہے لبیب بن عاصم تے میرے سونے نبی نو جادو صرف انہا کویا آپ علیہ السلام نو پتہ نہیں سی چلدا میں اے کم کرنا ہے کہ اے نہیں کرنا میں کار کیڑے اندر ہاں کیڑی عزم زوجہ دے کار اندر ہاں کندے کار اندر نہیں ہاں بس دماغ تے آپ دے تھوڑا جا اثر ہو گیا حضرات تہذیب وقار میرے نبی صلی اللہ علیہ وسلم نے میرے سونے نبی نے اللہ دے کلوں دعا کیتی ہے دعا ثم دعا ثم دعا ثم دعا اے میرے اللہ مینوں دسو تے سینا اے میرے تے جادو کرن والا کون ہے اے جادو کرن والا کیڑے لوگ نے اللہ دے نبی دعا کر رہے نے پتہ چلیا اگر کسی تے جادو ہو جائے انہوں رج کے تہجد ویلے دعاواں کرنیاں چاہی دیاں نے انہوں رو کے رب دے سامنے آنسو بہانے چاہی دینے آج کوئی مسئلہ بندہ ہے جاؤ جیو چھلے والی سرکار کول او کڑے تاگے والی سرکار کول او بکرا کالا لیندہ ہے تے سری لیندہ ہے تے الو دا خون لیندہ ہے ہاں جی اگر میں تانو سٹوری دسن لگ پانا تے وقت جاس نہیں دے رہا حضرات جادوگر کردے کی نے امام عبدالغفار المدنی حافظہ اللہ فرما دینے کہ میں نا جدو طالب علم سا نا پڑھدا میں بھی ایک بندے کو جادوگر کو ٹر گیا میں کہا میں نو دسو ذرا تُسے توڑا علم جڑا میں نو سکھنا چاہی دے کی ترتیب ہے کہندے پتر تو نہ سیکھ جڑا تو سیکھ رہے نہیں بڑا ہے تے کہندے بھی میرا دل ہے کہ میں سکھا کہندے میں ایک دن ٹر گیا میں نو سکھا کہندے بھی گل سن پہلا طریقہ پتہ کی یہ اس جادو سکھن دا انہوں کوئی لوگ نا کالا علم کہندے نے ایک کالا علم نہیں علم دا مطلب تے روشنی ہے کالا جادو کیا کرو کی کہنا چاہیے دا کالا جادو کالا علم نہیں کہنا چاہیے تے پھر کچھ لوگ بدے کہندے نے کالے جادو دا توڑ بھی کالا جادو ہے کالا جادو بھی کالے جادو نال ٹوٹدا ہے کنیا لوگاں دے ذہن چ گلاں نے اللہ دی قسم میں منبر تے کھڑا با وضو رب کعبہ دی قسم جے کدی گند نو گند نے صاف کیتا کدی گوبر نو گوبر نے صاف کیتا بول دے نہیں کدی گوبر نو گوبر نے صاف کدی بھی گندی چیز نو صاف نہیں کر دی ہمیشہ گندگی نو پاک پانی صاف کردا ہے تے اللہ پاک نے فرمایا جادو ٹونے دا علاج بس روح دی غذا قرآن اللہ دی قسم قرآن نبی صلی اللہ علیہ وآلہ وسلم نو اللہ پاک نے دس دیتا محبوبہ فلاں یہودی نے جادو کیتا ہے آپ دے دو وال لے گئے نے زلف دے آپ دیا زلفہ مبارکہ دے دو وال آپ صلی اللہ علیہ وسلم دے لے گئے نے نا اور ایک کنگی دے نال کچھ کھجوران دے پتیاں دے نال کھجور دے درخت دے پتیاں دے نال آپ صلی اللہ علیہ وسلم دے جادو
جادو کیتا گیا اور جادو جناب والا آپ سرکار دا ایک کنویں اندر پھینک دیتا گیا ایک کنویں اندر سٹ دیتا گیا اللہ پاک نے دس دیتا محبوبہ جبریل دے ذریعے دو فرشتیاں دے ذریعے اللہ پاک نے دس دیتا مانگا منڈی والو آؤ میں کو ہور تانوں گل دساں جڑا ایسا بندہ مل جائے علاج واسطے جاؤ نا جا کے ماں دا نام پوچھے نا تے نبی پاک صلی اللہ علیہ وسلم تے جادو کیتا گیا آپ دا نام کیے محمد یا اللہ جڑا درود پڑھے انہوں روزہ تو رسول دے سامنے بیٹھ کے درود پڑھن دی توفیق عطا کرے جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم میرے نبی صلی اللہ علیہ وسلم دا نام محمد پہلا حرف میم تے آپ دی امی جان دا نام آمینہ تے پہلا حرف الف مدائے میم تے الف نو ملا دے یہ تے کی بنے گا ماں نو عربی اندر کہندے نے پانی ماں دا نا کیوں پوچھ دینے سمجھ آ رہی ہے نا دو معرفانوں ملا دے یہ تے بنے گا ماں پانی لبیب ناصر نے جادو کیتا تے جادو کیتا یا پانی اندر سٹ دیتا جدو پانی اندر سٹیا نا میرے نبی فرماندے نے میں اپنی اکھاں دے نال ویکھیا ہے اس کنویں دا پانی سرخ ہو گیا سی ان دا رنگ چٹا نہیں سی رہا او پانی ریڈ کلر دا بن گیا سی انہا خطرناک جادو کیتا گیا جادو ہو جاندہ ہے نیکا پاکا تے بھی ہو جاندہ ہے نمازیاں تے بھی ہو جاندہ ہے تے بے نمازہ تے بھی ہو جاندہ ہے دیندارہ تے بھی ہو جاندہ ہے تے بے دینہ تے بھی ہو جاندہ ہے کسے نو نظر لگ دیجئے کسے نو حسد دی وجہ تو ہوندہ ہے کسے نو کوئی دشمنی دی وجہ تو جادو کر دیتا جاندہ ہے اللہ دی قسم ٹائم اجازت نہیں دیندہ میں تانو جادو دا توڑ دستا انشاءاللہ اینا میں اپنے ویرانو جادو دا توڑ ضرور دساں گا کہ جادو نو توڑنا کی میں چاہی دے یہ جادو دا توڑ کی چیز ہے اللہ اللہ میرے نبی فرمان دینے انج میں بڑا پریشانا اللہ نے آسمان تو قرآن نازل فرما دیتا 11 گنڈا ماریاں سی ایسے ظالم جادو گھر میں 11 گنڈا ماریاں 11 گران دنال رب کائنات نے آسمان تو 11 آیتاں نازل فرما دیتیاں فرمایا محبوبہ پڑھو نا قل اعوذ برب الفلق من شر ما خلق ومن شر غاسق اذا وقب ومن شر النفاسات في العقد ومن شر النفاسات في العقد ومن شر حاسد اذا حسد قل اعوذ برب الناس ان میرے پیغمبر نے 11 ایتاں پڑھیاں نے 11 گراں بھی کھل گئیاں 11 گنڈاں بھی کھل گئیاں جادو بھی ختم ہو گیا جادوگر جتھے جادو دفناندا جے اوتھے جادو پٹنا پیندا جے جادوگر جتھے جادو لٹکاندا جے اوتھے جادو اتارنا پیندا جے جادوگر تعویذ دے ذریعے کرے او کلام دے ذریعے کرے اور جنات دے ذریعے کرے جویں بھی جادو کیتا جائے ان دا توڑ ہر طرح دا قرآن و حدیث نے دسیا جے اور ویرو جادوگر دے کول جاؤ تالا سٹوائے پاویں خون منگوائے پاویں بکرے منگوائے پاویں قبرستان چ گوشت سٹوائے انہوں تے قتل کر کے آ جاؤ اللہ دی قسم جے کدی بھی اے عمل کرنا حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ دا دورے پاکے ہائے ہائے کیا عمر دی کیا شان حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ دا دورے پاکے تے حضرت عمر نے اعلان کیتا اپنے گورنرانوں اپنے وزیرہ مشیرانوں اعلان کیتا انج کرو جننے بھی جادوگر کوئی نظر آ رہے نے سارے انہوں قتل کر دیو ایک بھی نہیں بچنا چاہی دا امی حفصہ کون ہے پلا آپ دی بیوی امی حفصہ رضی اللہ تعالی عنہ انہ دی ایک لونڈی ہے اس لونڈی نے
ایک بندے تے جادو کر دیتا لونڈی نے جادو کیتا تے لونڈی امی حفصہ رضی اللہ عنہ دیئے اے خادمہ امی حفصہ دیئے تے دسیا گیا امی جانے توڑی لونڈی نے فلاں مرد تے جادو کیتا ہے فرمایا پاہمیں میری لونڈی کیوں نہیں جلدی کرو نا انہوں لے جاؤ انہوں قتل کر دیتا جائے جادوگر واجب القتل جے میرے بھائی اس واسطے اگر روح دی غذا چاندے ہو نا تے نہ جادوگراں کولو بچ کے قرآن دے قریب آ جاؤ اللہ دے ذکر دے قریب آ جاؤ تے ہاتھن پڑھیا کرو اعوذ باللہ من الشیطان الرجیم اللہ دی قسم اے شیطان تیرا ازلی دشمن ہے تیرا ابدی دشمن ہے تیرا پکا دشمن ہے تیرا سچی دشمن ہے اے اگیوں بھی وار کردائی اے پچھوں بھی وار کردائی اے سچیوں بھی وار کردائی اے کپیوں بھی وار کردائی اے تھلوں بھی وار کردائی وار کردہ جاندائی بس تو آپ بچنا ہے آپ بچنا ہے میرے ویر سونیا مانگا منڈی والیا میں ایک غلط نہور دس دیانا اللہ پاک نے تیرے کلو لاہور ضلع دا نہیں پوچھنا مانگا منڈی شہر دا نہیں پوچھنا تیرے نہر والے پل سارے کرام دا نہیں پوچھنا میرے رب نے تیرے کلو تیرے گھر 4 مرلے دے بارے پوچھنا ہی اور تیری دیوار 5 مرلے دے بارے پوچھنا ہی تیری اپنی فیملی دے بارے پوچھنا ہی اس واسطے ہر وقت اپنے بچیاں نو روحانی غذا دیا کرو بچانو آج کل دے منڈے بھی فلاں لڑکی ہے میں اندر پیار کر بیٹھا قاری صاحب کوئی وظیفہ دسوں دے والدہ نہیں پہ من دے استغفر اللہ نعوذ باللہ من ذالکا او بچیوں میرے پتروں میرے بھائیوں ہمیشہ شیطان دے شر کلو بچن واسطے اعوذ باللہ من الشیطان الرجیم پڑھیا کرو اللہ پہ بندوبست کر دے گا رج رج کے پڑھیا کرو تائیں تے میں محبت نل کے ناما او سانو تیریاں پناواں دیے لوڑ مالکا ملی بیٹھائے شیطان ہر موڑ مالکا اللہ پیچھے نہیں بول دے بے پتہ نہیں انہوں نے نیند آ رہی ہے یا ٹائم دی ٹینشن ہے بس ختم کرن لگا اللہ اللہ بڑی توجہ کرنا او سانو تیریاں پناواں دیے لوڑ مالکا ملی بیٹھائے شیطان ہر موڑ مالکا ساڈا خالق تے مالک تو عرش والیا ساڈا خالق تے مالک تو عرش والیا ساڈا رازق تے داتا ہے تو عرش والیا ساڈا رازق تے داتا ہے تو عرش والیا ساڈا جوڑیا تو ایک ایک جوڑ مالکا ملی بیٹھا ہے شیطان ہر موڑ مالکا او سانو پالنا ہے تو کیویں جاواں در چڑھ کے تیرے بوہے وچ بیٹھا میں لکیراں کڈ کے او سانو پالنا ہے تو سانو پالنا ہے تو کیویں جاواں در چڑھ کے او تیرے بوہے وچ بیٹھا میں لکیراں کڈ کے او دیواں اکھیاں دا پانی میں نچوڑ مالکا ملی بیٹھائے شیطان ہر موڑ مالکا سانو تیریاں پناواں دیے لوڑ مالکا ملی بیٹھائے شیطان ہر موڑ مالکا اللہ سانو اپنی رحمت دے نال عمل کرن دی توفیق نصیب فرمائے وما علینا الا